یعنی فاتحہ صورت بھی پڑھ لئی، سورت اخلاص بھی پڑھ لئی، درود بھی پڑھ لیا، سلام بھی پڑھ لیا، تو ہن نہ بخش ہو تا نماز مکمل ہوندی ہے۔ اور تہاڈی مرضی دی اگوں گل ہے، تساں بعد وچ اٹھ کے مولوی دے گوڈے نپے ہون، مولوی جی دسو فاتحہ کتھا لکھے ہوئے ہے؟ یہ تہاڈی مرضی دی گل ہے، اپنی سوچ دی گل ہے۔ اوہی مولوی دے گوڈے بڑھنے ہون تے وکھری گل ہے، جھنجوڑ اکھوڑ لئیے۔ فاتحہ تے تس 5 ٹائم پڑھ دیو، ہر نماز وچ پہ پڑھ دیو۔ اس تو اگے کوئی فاتحہ شے ہے تو میں دسو تو کی ربنا اغفر لی ولوالدی، یا اللہ میری بخشش کر تے میرے والدین دی، میری بخشش کر تے میرے والدین دی بخشش کر۔ اچھا ہنے دسو با والدین جوندے ہون تے نہیں پڑھنا؟ اے فتوہ ہن تساں دینا تو میں اگے ٹرنا پڑھنا۔ اچھا اسا رواج وچ ایک ساڈا رواج ہے، اس میں شریعت نہیں آتا، ایک رواج ہے۔ اسا رواج وچ کہندا فاتحہ پڑھ دیاں جیڑا ٹر جاوے تو نماز وچ بھاویں جوندا بھی ہوے او تا بھی فاتحہ۔ ہن جے ماں پیو جوندا ہو، جے پیو نال کھڑو ہوے تے نماز جو پہ پڑھ دیاں ہیں میں ہی پہ پڑھ دا تو میرا پیو ہوئے نال کھلیا تو میں پیا کہ ربنا اغفر لی ولوالدی، ربنا اغفر لی ولوالدی، یا اللہ مینوں بھی بخش تے اینوں بھی بخش، مینوں بھی بخش تے اینوں بھی بخش، ہیں تو جڑی میری گھر ماں بیٹھی ہے انہوں بھی بخش۔ تو پھر نیرا نہیں، ماں تو پیو کتنی ہوندے ہیں؟ ایک پیو تو ایک دو ہو گئے، یہ سیگا جمع دا والدی، تو جمع کتنے تو شروع ہوندی ہے؟ جمع کتنے تو شروع ہوندی ہے جی؟ کتنے تو؟ 3 تو۔ اردو بھی جمع 2 تو شروع ہوندی ہے، انگلش جمع 2 تو شروع ہوندی ہے، عربی بھی جمع 3 تو شروع ہوندی ہے۔ ایک ہوئے تو عربی آدھی ہے واحد یعنی ایک کو، تسنیہ یعنی 2، جمع یعنی 3۔ یہ ابتدا ہے عربی دی، 3 جمع۔ تے ہن اس کی ہے اتنے جمع والدی، یا اللہ میرے والدین نو بخش، تو ہوندے کتنے نو؟ تو نماز وچو گھٹ تو گھٹ 3 تو تھلے تو واج کوئی نہیں، جمع جو ہے 3 تو تے جتنے دل کر لو۔ تیدا مطلب تے معنی کی مفہوم دا کی؟ والدی، یا اللہ میرے پیو تو لے کے آدم علیہ السلام تک میری جتنی دادکی نسل ہے سارے دی بخشش کر، تے میری ماں تو لے کے اما حوا تک میری جتنی نانکی نسل ہے سارے دی بخشش فرما۔ نماز وچ تے ابے تو لے کے تے بابے آدم تک ساری نسل دا فاتحہ، یعنی جوندیاں دا بھی تے مویاں دا بھی، تے اپنی ماں تو لے کے اما حوا تک سارے دی بخشش دی دعا، بھاویں جوندی ہے تے بھاویں سارے ٹر گئے نے۔ اچھا اس تو اگلے الفاظ کیڑے نے؟ وَلِلْمُؤْمِنِينَ یوم یقوم الحساب، یا اللہ سارے مومنوں نو بغیر حساب دے جنت داخل کر، سارے مومنوں نو۔ ہن سارے مومن، سارے ایمان والے، سارے، ہن سارے وچ کیڑے کیڑے ہوندے نو؟ جڑے مر گئے نو اے بھی جمع، تو جمع 3 تو ابتدا ہوندی ہے، تو زمانے کتنے نے؟ 3 زمانے کتنے نے؟ ماضی، حال، مستقبل۔ یہ عالمی ارواح جتھوں سا آیا وہ ساڈا کی ہے ماضی، پچھلا زمانہ، تے جدے وچ اساں پہ رہنے ہاں اے ساڈا حال ہے، دنیا حال ہے ساڈا، تے عالمی ارواح ساڈا ماضی ہے، تے قبر ساڈا
مستقبل ہے، قبر ساڈا مستقبل ہے۔ وَلِلْمُؤْمِنِينَ يَوْمَ يَقُومُ الْحِسَابِ، یا اللہ سارے مومنہ دی بخشش فرما، وہ چاہے عالم ارواح وچ نے تاویں تے جی عالم دنیا وچ نے تاویں تے جی عالم برزخ وچ نے تاویں۔ ہن اس تو اگے کوئی ہور بڑا چلنی ہے تے دس چا۔ نماز وچ فاتحہ کنہ کنہ دا پڑھیا، جڑے ٹر گئے نے انہاں دا بھی، انہاں دی بخشش دی بھی دعا، جڑے عالم برزخ وچ نے تے جڑے جوندے نے انہاں دی بخشش دی بھی دعا۔ تے نیرا مویاں دے فاتحہ دا رولا پیا پھردا ہے۔ تو آپ نماز جوندیاں دا بھی پڑھی بیٹھے نے، آپ نماز جوندیاں دا بھی پڑھی بیٹھے نے، سانو مویاں دے اتوں بھی ہٹاندے پے نے۔ اچھا نیرا جوندیاں دا ہی نہیں، عالمی ارواح نے جڑے اجے پیچھے رہ گئے نے، اجے جنہ کائنات وچ آنا ہے وہ بھی وچے شامل نے۔ وَلِلْمُؤْمِنِينَ یوم یقوم الحساب وچ، یا اللہ جڑے مر گئے نے انہاں نوں بھی بخش، جڑے جوندے نے انہاں نوں بھی بخش، جنہ اجے جمنا ہے انہاں نوں بھی، انہاں نوں بھی بخش۔ نماز وچ اجے جمے نہیں تو فاتحہ پیا پڑھیندا ہے، تو جی اگر عالمی ارواح والے بھی شامل نہیں تو پھر اسی کا جمع دا نہیں لگ سکتا، تو جسی کا جمع دا لگنا ہے تو پھر عالمی ارواح بھی وچ شامل ہے۔ کیڑے کیڑے رب نے ساڑی بخشش دے سبب رکھے نو، کدی یہ سوچے ہے جس رب نے ایڈیاں مہربانیاں ساڑے تے کیتیاں نے، کدی اساں بھی انہوں راضی کرن دا سوچے؟ اجے بندہ جمعیا نہیں، ہن اساں آنا اس دنیا تے لگے پھر دیاں تے جیڑا بھی نماز پڑھدا یہ دعا تے لازمی منگدا ہے نا، اس تو بغیر نماز تے نہیں ہوندی ہے۔ وہ ساری زندگی یاد آ، یا اللہ جڑے ٹر گئے نہیں انہاں نوں بھی بخش، جڑے دنیا تے جوندے نہیں انہاں نوں بھی بخش، تے جڑے اجے آنے نہیں اساں انہاں دی بخشش دی بھی دعا پہ منگدے، تے جڑے ساڈے تو پہلے آئے وہ ساڈی بخشش، اساں عالم ارواح وچ بیٹھے تو ساڈی بخشش دی دعا دنیا تے منگدے پے، تے جڑے پیچھے نے انہاں دی اساں پہ منگدے ہیں، جڑے آندے پے نے وہ پچھلے دی منگدے پے نے۔ اجے بندہ دنیا وچ آندا بعد وچ رب بخشش دیاں دعاواں پہلے کروا لے۔ ایڈا مہربان ہے رب، ایڈا کرم ہے میرے مالک دا، کدی نہیں اساں سوچیا۔ تو عزیزان گرامی قدر، اے دعا ہے ایڈا اچا کام ہے، ایڈا وڈا عمل ہے کہ اس تو بغیر نماز مکمل ہوندی نہیں ہے۔ اللہ رب العزت حق سمجھن دی توفیق عطا فرمائے۔ تے دوجی گل ہے کہ جدے وچ کچھ چند چیزاں اساں جڑے آنا وہ واجب بھی نہیں فرض بھی نہیں، اے جڑا کام اساں کیتا ہن کیتا تے کٹھے ہو جانا، اے کٹھے ہونا واجب تے فرض نہیں۔ گھر بہ کے بھی دعا مانگ لو تاں ہو ویندی ہے، آپ مانگ لو تاں ہو ویندی ہے۔ اے کٹھے ہونا فرض واجب کوئی نہیں، اے کٹھے ہونا دا ایکو صرف مقصد یہ ہے کہ لجپال نبی فرمایا اگر 40 بندے رل کے دعا منگن تو ضائع نہیں ہوندی، ایک عمل تو یہ ہے، اس وجہ تو کٹھے ہونے۔ دوجا یہ اگر کوئی صاحب استطاعت ہے، جیڑا صاحب استطاعت نہیں نا، جس بیچارے اگے گزارا اپنا مسا گھر دا چولہا بڑھتا پہ انہوں یہ کام کرنا دی لوڑ بھی کوئی نہیں، وہ بے شک نہ کرے، کوئی ہوتے تو فرض واجب نہیں لگا کھڑا، وہ لازمی ہے کرے ہی کرے تاں ہی ہوتا وڈکا بخشی سی، یا ہوتی ماں یا ہوتا بھرا یا ہوتا چاچا بابا تاں ہی بخشی سی نہیں۔ وہ آپ جڑا شامی گھر آندا ہے نا، پہلے تو نماز پڑھے تے وہ دی بخشش دی دعاواں ہونیاں ہی پئیاں نے، تو نماز تو بعد بھی ہوتا دل کرے نا تو آپ ہی گھر وچ بہ رہے تے رب دی بارگاہ وچ عرض کرے تو رب سن لیندا ہے، اے کام کرنا دی لوڑ کوئی نہیں۔ تو جی اے او بندہ کرے جی دے کول کچھ چار آنے ہیں جنہوں قرضہ نہیں چونا پوندا، او کر لوے تو کس نیت دی اتے کرے، وہ اس نیت دی اتے کرے وہ میں 4 بندے اکٹھے کر سا، ایک تے بخشش دی دعا رل کے منگسن تے قبول ہو ویسی، تے دوجا کچھ تبلیغ ہو جاسی، کچھ
دین دی تبلیغ ہو ویسی ہے وہ پھر تبلیغ دا بھی ثواب لب پاؤ سی تے اکٹھی ہو کے دعا دی قبولیت دا بھی سبب بن جا سی تے کچھ اچھا انہوں نے کھلا چھڑیا ایک صدقہ خیرات ہے کوئی صدقہ خیرات ادا ہو گیا کوئی انہوں ثواب لب گیا سارا ڈھیر سارا ہو گیا پر لے او کرے جی دے کول ہوئے تو کئی ساڑھے جے قرضہ چاہ کے ڈڑے پہ ہوندے نو بون کریے ہی کریے کئی بچے نا معصوم بچے فوت ہو جاندے انہوں نہ کی بھی نا یا کچھ کول امک یار کول بخشش دی دعا مطلب ہے دا بخشش دی دعا تو بچہ ہے معصوم ہے گناہ تو پا کے جنازے وچ اساں پڑھے کہ یا اللہ انہوں ساڑھا شفیع بنا اللہم اجعل لنا فرطا وجعل لنا اجرا وزخرا وجعل لنا شافعا ومشفع یا اللہ انہوں ساڑھا شفیع بنا ساڑھا سفارشی بنا ایدی سفارش ساڑھے حق قبول کر تو انہوں کیڑی لوڑ ہے توڑیاں جو ساڑھیاں دعاواں دی تو ران دے یار کی کر نہیں جی میں تو کرنا ہی کرنا اے ساڑھے وچ کچھ چند خرابیاں ہیں ٹھیک ہے تو کئی ایسا قرضہ چاہ کے ڈڑے پہ انہیں کوئی واجب فرض ہے یار گل جیڑی حقیقت ہے وہ حقیقت ہے وہ کوئی نہیں انہوں لوڑ وہ گھر اپنی چ منگے وہ جڑا لیا کے دوجے نے کھوانا سنا وہ اپنے بچے نے کھواوے اپنے بچے نے کھوا سی نا تو ثواب تاں بھی ہو جا سی یہ امت محمدیہ دی تے رب دا کرم ہے تو عزیزان گرامی قدر رب دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ رب العزت عمل دی توفیق عطا فرمائے اے حق نو سمجھن دی اور حق تے عمل دی توفیق عطا فرمائے سانو نیک عمل کرن دی برے کام تو بچن دی توفیق عطا فرمائے